اللہ دی قسم دل خون دے آنسو روندے. اج رات نو جو تماشا لگے گا مسلمان لگان گے ہیپی نیو ایئر نائٹ دے حوالے نال. میں باقی بات تو نہیں کرتا. میرے شہر دے اندر آج رات جو تماشا لگن جا رہے ہیں, اسی علماء نے روکن دی کوشش کی تھی. شہر دے لوگ اکٹھے ہو کے آ گئے, مولوی صاحب کہ دے پیچھے پہ ہو, کنج دے کام کر دو, انٹرٹینمنٹ ہے. اور پتہ کی کہندے نے, میٹنگ ہوئی ہے کل, اگے کہنے لگے مولوی صاحب تسی سانو روکن دے ہو, اسی 1 کروڑ 10 لاکھ صرف ایک کنجر نو دیتا ہے. 1 کروڑ 10 لاکھ ایک کنجر نو. میرے شہر دی گل ہے, آن دی ریکارڈ بات ہے. اور پھر اسی آنے کرونا آ گیا, بیماریاں آ گئیاں, مصیبت آ گئیاں. کیوں نہ آن اسی قرآن تو دور ہو گئے. حضرات آج غریب دی بیٹی نو سر ٹکن واسطے دوپٹہ نہیں تے لوگ کنجراں دے اتے انج پیسہ لٹا رہے. الحمدللہ الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا. اللہم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید. اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید. اعوذ باللہ من الشیطان الرجیم. یا ایہا الذین آمنوا اتقوا اللہ حق تقاتہ ولا تموتن الا وانتم مسلمون. یا ایہا الناس اعبدوا ربکم الذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون. یا ایہا الذین آمنوا اتقوا اللہ وقولوا قولا سدیدا یصلح لکم اعمالکم ویغفر لکم ذنوبکم ومن یطع اللہ ورسولہ فقد فاز فوزا عظیما. اما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار.
أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم اقترب للناس حسابهم وهم في غفلة معرضون کس سے مانگیں کہاں جائیں کس سے کہیں کس سے مانگیں کہاں جائیں کس سے کہیں اور دنیا میں حاجت روا کون ہے سب کا داتا ہے تو سب کو دیتا ہے تو تیرے بندوں کا تیرے سوا کون ہے کون مقبول ہے کون مردود ہے کیا تجھ کو خبر کیا معلوم ہے جب کھلے گا عمل کل میزان پر تب پتہ چلے گا کھرا کھوٹا کیا ہے ہر قسم دی حمد و ثنا اللہ جل جلالہ واسطے انگنت بے شمار لا تعداد درود و سلام آقائے دو جہاں امام الانبیاء حبیب خدا امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین میرے اور تہاڈے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم دی ذات اقدس و اطہر و بالا تے عزیز بھائیوں محسن بزرگوں اور دوستوں قابل صد احترام معززات ماؤں اور بہنوں انگریزی اور عیسوی سال دا اج آخری دن ہے اج سن 2021 دا اختتام ہو رہے ہے اور سن 2022 دا آغاز ہو رہے ہے اس بات دے اندر کوئی شک و شبہ نہیں کہ مسلمانہ دے نئے سال دا آغاز ہجری کیلنڈر دے محرم الحرام دے مہینے تو ہوندا ہے لیکن پاکستان دی تاریخ اور نظام پاکستان دے اندر جتنے بھی ادارے اور لوگ کام کردے نے وہ سارے دے سارے عیسوی کیلنڈر دے حساب نال کام کردے نے جس دا سن 2022 دا کل تو آغاز ہو رہے ہیں اللہ رب العالمین نے جدوں دی کائنات دی تخلیق فرمائی ہے اس وقت تو اللہ دے ہاں مہینیاں دی گنتی 12 ہے اشہر معلومات قرآن نے مہینیاں دی گنتی 12 تعداد 12 بیان فرمائی ہے کائنات دے اندر اللہ دی توحید دا اس سب نالو بڑا ثبوت ہے کہ اگر مہینے عیسوی حساب نہ ہون تے پھر بھی 12 مہینے ہجری کیلنڈر دے حساب نہ ہون تے پھر بھی 12
یہ رب دی توحید دا سب نالوں بڑا ثبوت ہے۔ اللہ نے جناب عیسیٰ علیہ السلام تو پہلا جو زمانہ ہے جنہوں قبل از مسیح کیا جاندہ ہے، اور جناب عیسیٰ علیہ السلام تو بعد جنہوں عیسوی کیلنڈر کیا جاندہ ہے، اور نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ہجرت تو بعد مسلمانہ دا جو کیلنڈر ہے جنہوں ہجری کیا جاندہ ہے، انہاں ساریاں دے اندر مہینیاں دی تعداد 12 ہی ہے۔ دنیا دے اندر بسنے والے بڑے بڑے کرنی والے کٹھے ہو جان، بڑے بڑے پیر اور فقیر اکٹھے ہو جان، تو مہینیاں دی اے 12 تعداد نو کوئی 13 کر سکدا، اور کوئی 12 تو 11 بھی نہیں کر سکدا۔ اگر ان مہینیاں دی تعداد نو چھیڑیا جائے گا تو کائنات دا نظام درہم برہم ہو جائے گا۔ اے رب دی توحید دا سب نالوں بڑا ثبوت ہے اگر بندہ سمجھدا ہوئے۔ دنیا دی کوئی طاقت انہاں مہینیاں دے نظام نو تبدیل نہیں کر سکتی، اے میرے رب دی توحید ہے۔ حضرات، سن 2021 ختم ہو رہے ہیں اور سن 2022 دا آغاز ہو رہے ہیں۔ اساں عیسوی حساب نہیں سوچنا ہے کہ اگر سن 2021 ہی ساڑھے نظام دا حصہ ہے تو اس پورے سال دے اندر اسی کی کھویا ہے تے کی پایا ہے۔ اساں سوچنا ہے کہ ایک سال گزر گیا ہے جو ساڑھی زندگی چو کم ہو گیا ہے، اسی اس سال دے اندر کتنیاں نمازاں پڑھیاں، کتنے روزے رکھے، کتنے صدقہ خیرات کیتے، کتنی نفلی عبادات کیتیاں، یہ سارا کچھ سوچنا ہے۔ حضرات ذی وقار، اور اے سن 2020 اور 21 جو گزرے ہیں، خصوصاً پاکستان اور باشمول پوری دنیا دے اندر مسلمانہ تے بہت تنگ گزرے ہیں۔ پاکستان دے اندر انہاں سالاں دے اندر معیشت دا جو نقصان ہویا اس تو پہلے کدی نہیں ہویا، اور انہاں سالاں دے اندر غربت دی شرح جو بڑھی ہے اس تو پہلے کدی نہیں بڑھی، اور انہاں سالاں دے اندر غریب خودکشی کرنے تے مجبور ہوئے۔ میں اپنی زندگی اندر انہاں سالاں تو پہلا کوئی ایسا سال نہیں دیکھیا کہ جے دے اندر دینی اور دنیاوی تعلیم دا نقصان ہوئے۔ انہاں سالاں دے اندر جو مسلمانہ تے بہت باری گزرے کہ جس دے اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سر عام توہین کیتی گئی، انہاں سالاں دے اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ تے سر عام تبرہ کیتا گیا، انہاں ہی سالاں دے اندر اللہ دے قرآن دی توہین کیتی گئی، اور قرآن نو معاذ اللہ ٹیشو پیپر دے طور تے استعمال کیتا گیا۔ انہاں ہی سالاں دے اندر اللہ دی توہین، اللہ دے رسول دی توہین، اصحاب رسول دی توہین، قرآن پاک دی توہین جس طرح انہاں سالاں اندر سر عام کیتی گئی، آج تو پہلے کدی انج ہویا نہیں۔ حضرات ذی وقار، سن 2021 ختم ہو رہے ہیں، 22 کا آغاز ہو رہے ہیں۔ ایسا سوچنا ہے کہ اس وقت جو ساڑھے تے حالات نے انہاں دی وجوہات کی نے، کی وجہ کہ حالات ساڑھے تے آئے نے کہ جے دے اندر قرآن دی توہین ہوئے۔ میں تے یہ سمجھدا کہ ان حالات دے ذمہ دار اسی خود، اسی اسلام تو دور ہو گئے،
اسی قرآن تو دور ہو گئے، اسی حدیث تو دور ہو گئے، مسلمان نام دا مسلمان رہ گیا، حقیقت اندر مسلمان کوئی نہیں۔ اور اللہ دا قرآن نہیں آندا وَمَا أَصَابَكُم مِّن مُّصِيبَةٍ فَبِمَا كَسَبَتْ أَيْدِيكُمْ، فرمایا جے تواڈے تے مصیبتاں آندیاں نے، تکلیفاں آندیاں نے، تواڈے اپنے ہتھاں دی کمائی ہے۔ اے سارے مصائب ساڈے اپنے ہتھاں دی کمائی ہے۔ دعا فرماؤ اللہ سانو ہونی بدلنے دی توفیق نصیب فرما چھے۔ اور اتنے اے سال ساڈے تے اذیت ناک گزرے کہ جنہ دے اندر مساجد بھی بند ہوئیاں، بیت اللہ اللہ نے بند کر دیتا مسلمانہ واسطے، کرتوتاں ہی انج دیاں نے، لوگاں دے پاسپورٹ بنے ہوئے سن تے لوگ حج عمرے تے جا سکے، دروازے بند ہو گئے۔ اور اسلام دا نقصان ہے کہ بیت اللہ تے بند ہے، مسجد نبوی تو بند ہے، لیکن اسے ملک دے اندر نئے سال دی خوشی دے آغاز اندر جو جناب موسیقی دی محافل بے حیائی نو عام کیتا جا رہا ہے، اللہ ناراض نہ ہوئے تے ہور کی ہوئے۔ حضرات ذی وقار سن 2021 ختم ہو رہا ہے، 22 دا آغاز ہو رہا ہے۔ سمجھدار تاجر، سمجھدار بزنس مین ہر سال دے اختتام دے اتے حساب لگاندا ہے کہ مینوں اس سال نفع کنا ہویا ہے، مینوں اس سال نقصان کنا ہویا ہے۔ اگر نفع ہویا ہے تے کس وجہ نال ہویا ہے، اگر نقصان ہویا تے کس وجہ نال ہویا ہے۔ حضرات اسی طرح سمجھدار مومن تے مسلمان وہ ہے جیڑا اپنی زندگی دا حساب لگائے کہ میری زندگی دا ایک سال کم ہو گیا ہے۔ خوشی والی بات نہیں، بندہ ایک سال موت دے قریب چلا گیا ہے، ایک سال قبر دے قریب ہو گیا ہے، ایک سال قیامت دے نزدیک ہو گیا ہے۔ سوچنا چاہیے کہ اس سال دے اندر میں نمازاں کنیاں پڑھیاں، روزے کنے رکھے، حجاں کنیاں کیتیاں، صدقہ خیرات کنا کیتا ہے۔ سمجھدار مومن وہ ہے جڑا اپنیاں نیکیاں دا سوچے کہ میں کیڑے ایسے اعمال کیتے کہ کل قیامت دے دن اللہ دی طرفوں آواز آئے کہ میرے بندے جا میں تینوں معاف کیتا تے جنتاں تینوں الاٹ کر دیتیاں۔ اور اے بھی بات توجہ نال سن لیجئے گا، میرے تے تواڈے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم میرے آقا علیہ السلام نے فرمایا کہ ہر آن والا سال پچھلے سال نالوں زیادہ ازمائش والا ہوں۔ ہن توجہ کرنا کتنی ازمائشاں ساڈے تے آئی ہیں، اور آئندہ آن والا سال نبی پاک نے فرمایا زیادہ ازمائش والا ہوں ہے۔ تے اسی ان ازمائشاں دی تیاری کس طرح کرنی؟ آئے روز جو فتنے ساڈے اندر آئے نے، حضرات سانو سمجھنا چاہیے کہ اللہ نے اے جو سانو مہلت دیتی ہے، زندگی دیتی ہے، پتہ نہیں کس موڑ تے ختم ہو جائے، اس اللہ دے نال لو لگا کے ایسی زندگی گزاریے کہ اللہ نے جو ثواب باقی رکھے نے انہاں دے اندر اللہ سانو توبہ کرنے دی توفیق نصیب فرمائے، اور آئندہ آنے والی زندگی اندر اللہ سانو نیکیاں کرنے دی توفیق نصیب فرمائے۔ آئیے میں انشاءاللہ آج دے اس خطبہ جمعۃ المبارک دے اندر یہی بات تواڈے سامنے رکھنے دی کوشش کرانگا کہ ہر مسلمان، ہر ایمان والے نو سوچنا چاہیے کہ میں پچھلے سال اندر کی کھویا تے کی پایا، کی کیتا ہے او جو میرے کام آئے آخرت دے اندر، زندگی اندر، دنیا اور آخرت دے اندر کی سامان کیتا ہے۔ آئیے ذرا اللہ دا قرآن سماعت فرمائیے، اللہ منو اور تہانو قرآن و سنت نو سمجھنے دی توفیق نصیب فرمائے۔ اللہ دا قرآن اعلان کردہ فرمایا اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سونے اعلان فرما دے ہوئے، فرمایا والعصر ان الانسان لفی خسر الا الذین آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق
وتواصوا بالصبر. اللہ فرماندے نے مینوں زمانے دی قسم ہے خسارے اندر نے او لوگ خسارے اندر اے دنیا ہے سوائے انہاں بندیاں دے الا الذین آمنوا وعملوا الصالحات سوائے انہاں بندیاں تے جڑے ایمان لے کے آئے تے صالح عمل کردے رہے وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر تے حق دے نال تے صبر دے نال زندگی بسر کر دے رہے حق دی لوگاں نو دعوت دیندے رہے حق دی مدد کرنے والے اے جے لوگ جڑے خسارے تو بچ گئے. حضرات اسی سمجھدے ہیں دنیا دے اندر بزنس دے اندر گھاٹا پہ جائے اسی آندے ہیں بندہ خسارے اندر چلا گیا ہے کاروبار بند ہو جائے اسی سمجھدے ہیں بندہ خسارے اندر نہیں نہیں اللہ دے نزدیک خسارے اندر او بندہ ہے جیڑا کل قیامت دے دن اللہ دے سامنے حاضر ہوئے گا تے اللہ دی طرفوں آواز آئے گا اس ظالم نو پکڑ لو تے پکڑ کے جہنم دے اندر سٹ دیو. اے جے اصل خسارے والا بندہ کہ دنیا دے اندر اس طرح زندگی گزاری کہ اللہ دا رسول انہاں دی نافرمانی اندر ساری زندگی گزاری. حضرات یہ قرآن دا دوسرا مقام اللہ فرماندے نے اقترب للناس حسابهم وهم فی غفلۃ معرضون. فرمایا اقترب للناس حسابهم فرمایا قیامت دا دن قریب ہے حساب دا دن قریب ہے. اقترب للناس حسابهم وهم فی غفلۃ معرضون. لیکن انسان غفلت دے اندر ہے بندہ اس چیز نو بھول گیا کہ آخرت پتہ نہیں کدوں نو آئے گی حساب دا وقت کدوں آئے گا. حضرات لازمی نہیں کہ قیامت دا ہی انتظار کیتا جائے. انہاں آج دا ترجمہ انج سمجھیے کہ بندے دی موت دا پتہ نہیں کدوں مر جانا ہے کس موقع تے ساواں دی دور ٹوٹ جانی ہے تے جدوں بندہ مر جاندہ ہے حساب ادوں ہی شروع ہو جاندہ ہے ادوں ہی بندہ قیامت دے قریب ہو جاندہ ہے. اقترب للناس حسابهم وهم فی غفلۃ معرضون. حضرات جدو ایتاں نازل ہویاں میرے تے میرے پاک پیغمبر علیہ السلام دے صحابہ اللہ دے نبی دے یار اللہ دے نبی دے دیوانے تے پروانے جنہاں نو اپنی آخرت دی فکر ہے جیڑا اپنا احتساب کرن والے جیڑا اپنا تزکیہ کرنے والے جنہاں نو فکر ہے دنیا دی نہیں آخرت دی فکر ہے جڑے سوچ دے نے کہ کل جیڑی گزری ہے اسی او دے اندر کی کھویا تے کی پایا. اور نبی دے صحابہ نے جدو قرآن دی ایت سنی اقترب للناس حسابهم وهم فی غفلۃ معرضون. اللہ دی قسم میں پڑھیا صحابہ نے کاروبار کرنا چھڑ دیتا ہے صحابہ دکان تے جانا بھول گئے کہ قیامت قریب ہے. اللہ دے قرآن نے اعلان کر دیتا ہے اور میرے پاک پیغمبر علیہ السلام دے صحابی اللہ دے نبی دے صحابی حضرت عامر بن ربیعہ رضی اللہ تعالیٰ عنہ حضرت عامر بن ربیعہ رضی اللہ تعالیٰ عنہ بازار دے اندر گئے ویکھیا میرا ایک دوست دکان کھول کے بیٹھا ہے انہوں کہنے لگے یار تیرے تک قرآن دی ایت نہیں پہنچی اللہ نے آسمان تو نبی پاک تے قرآن نازل فرمایا ہے اقترب للناس حسابهم وهم فی غفلۃ معرضون. قیامت قریب ہے حساب دا دن قریب ہے تے یار تو کیویں غافل بیٹھے ہیں کاروبار کر رہے ہیں دکانداری کر رہے ہیں. حضرات نبی دے صحابہ اتنا
ڈر دے قیامت کولوں، نبی دے صحابہ اتنا ڈر دے اللہ دے سامنے پیش ہون تو، اور اے عام ہستیاں نہیں، اے نبی پاک دے او صحابہ نے جنہ دے بارے آسمان تو قرآن نازل ہوئے ہیں، رضی اللہ عنہم ورضوا عنہ، اللہ انہاں تے راضی، اے سارے دے سارے اپنے اللہ دی رضا تے راضی۔ او صحابہ اتنا ڈر گئے ایت سن گئے کہ ساڈا کی بنے گا، اسی اللہ دے سامنے کیویں پیش ہوواں گے۔ حضرات آگے بڑھئے، اللہ فرماندے نے یا ایھا الذین آمنوا اتقوا اللہ تنظر نفس ما قدمت لغد واتقوا اللہ ان اللہ خبیر بما تعملون۔ اللہ فرماتے نے یا ایھا الذین آمنو، اے ایمان دا دعویٰ کرنے والو، اللہ تے اللہ دے رسول نو منن والو، اتقوا اللہ، اللہ کولوں ڈر جاؤ، ڈر جاؤ اس اللہ کولوں جڑا قادر ہے تواڈے تے مہنگائی لے آندے، ڈر جاؤ اس اللہ کولوں جڑا قادر ہے معیشت نو تباہ کرن دے، اللہ قادر ہے روزی نو بند کرن دے، ڈر جاؤ اس اللہ کولو جیڑا قادر ہے توانو گھراں اندر بند کرن دے، ڈر جاؤ اس اللہ کولو جیڑا ایسیاں بیماریاں بھیجن تے قادر ہے جے دے بارے تسی جان دے بھی کوئی نہیں تے سنیا بھی۔ آیا نہیں کرونا، دکانہ بند، مارکیٹاں بند، گھراں اندر محصور نہیں ہوئے، کیوں نہیں ڈر دے پھر بھی اس اللہ کو لو کہ جیڑا اللہ قادر ہے جو چاہے کر سکتا ہے۔ فرمایا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ ولتنظر نفس ما قدمت لغد، ایمان والو اللہ کولوں ڈر جاؤ تے ویکھو تسی اپنے کل لئی کیا تیار کیتے، اپنے کل واسطے کی تیاری کی، اے دے بارے سوچو۔ وَلْتَنْظُرْ نَفْسٌ مَا قَدَّمَتْ لِغَدْ، کل واسطے تساں کی تیار کیتا ہے، او کل یعنی سن 2021 گزر گیا، اسی سوچئے اسی پورے سال اندر آخرت واسطے کی تیاریاں کیتیاں نے، سال گزر گیا اسی اپنا احتساب کریے، سال گزر گیا اسی سوچئے نمازاں کنیاں پڑھیاں، سال گزر گیا اسی سوچئے نفلی عبادات کتنیاں کیتیاں، سال گزر گیا اسی سوچئے صدقہ خیرات کتنا کیتا ہے، صلہ رحمی کتنی کیتی ہے۔ فرمایا وَلْتَنْظُرْ نَفْسٌ مَا قَدَّمَتْ لِغَدْ وَاتَّقُوا اللہ، اللہ پھر فرمایا کہ میں رب کولوں ڈر جاؤ، ایک قید دے اندر 2 بار فرمایا یا ایھا الذین آمنو، ایمان والو اتقوا اللہ، اللہ کو ڈر جاؤ، ولتنظر نفس ما قدمت لغد، سوچو کل واسطے کی کیتا ہے، پھر فرمایا واتقوا اللہ، اللہ کو ڈر جاؤ، اللہ کو ڈر جاؤ، ولتنظر نفس ما قدمت لغد واتقوا اللہ ان اللہ خبیر بما تعملون۔ فرمایا اللہ جاندا ہے تسی کنے جھوٹ بولے پورے سال اندر، شاید کہ تیرے جھوٹ دا تیری ماں نو نہ پتہ چلیا ہوئے، شاید تیرے جھوٹ دا تیرے باپ نو نہ پتہ چلیا ہوئے، شاید تیرے جھوٹ دا تیرے پہنا پائیاں نو نہ پتہ چلیا ہوئے، شاید تیرے جھوٹ دا تیری بیوی نو نہ پتہ چلیا ہوئے، تیرے بچیاں نو نہ پتہ چلیا ہوئے، بل او ذات ایسی ہے خبیر بما تعملون، جیڑی ہر چیز نو جان دیئے۔ اللہ جان دے تسی پورے سال اندر کتنے جھوٹ بولے، اللہ جان دے تسی پورے سال
سال اندر کتنے توکھے کیتے فراڈ کیتے اللہ جاندا ہے تسی پورے سال اندر کتنیاں چگلیاں کیتیاں اللہ جاندا ہے پورے سال اندر کنی واری شراب پیتی ہے اللہ جاندا ہے کتھے کتھے برائی کیتی ہے اللہ تیریاں بدکاریاں بھی جاندا ہے اللہ تیرے جھوٹ نو بھی جاندا ہے اللہ تیرے جوئے نو بھی جاندا ہے اللہ تیری شراب نو بھی جاندا ہے دنیا جانے نہ جانے اللہ ضرور جاندا ہے وَلْتَنْصُرْ نَفْسٌ مَا قَدَّمَتْ لِغَدْ وَاتَّقُوا اللَّهَ إِنَّ اللَّهَ خَبِيرٌ بِمَا تَعْمَلُونَ اللہ جاندا ہے تسی کتنے جھوٹ بولے ہو اللہ جاندا ہے کہ دے اتے ظلم کیتا ہے اللہ جاندا ہے تسی یتیماں دا مال کیویں کھادا ہے اللہ جاندا ہے تسی غریباں تے ظلم کیویں کیتا ہے یہ تے ساڈا نظام ہے نا غریب نو ویکھ کے ساڈا بلڈ پریشر ہائی ہو جاندا ہے مظلوم غریب آدمی او دے تے ظلم کرن لگیا سوچ دے بھی نہیں تے کوئی طاقتور آ جاوے تے بلڈ پریشر لو ہو جاندا ہے غریب نو ویکھ کے ہائی ہو جاندا ہے ساڈا معاشرہ ہے حضرات آئیے حضرت امام حسن بصری رحمت اللہ علیہ فرمایا کرتے سن کہ جیوے جیوے دن گزر دینے مہینے سال گزر دینے بندہ اسے طرح موت دے قریب ہوندا جاندا ہے بندہ قبر دے قریب ہوندا جاندا ہے حضرات آئیے قرآن سنیا جے تے میرے تے تواڈے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی حدیث پاک سننا ہے میرے تے تواڈے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا ترمذی دی روایت پڑھن لگا 2416 نمبر حدیث ہے آقا علیہ السلام دے صحابی حضرت عبداللہ بن مسعود اس روایت دے راوی نے ذرا حدیث پاک دے الفاظ سننا فرمایا ان ابن مسعود رضی اللہ تعالی عنہ ان النبی صلی اللہ علیہ وسلم قال لا تزول قدم ابن آدم يوم القيامة حتى يسأل عن خمس عن عمره فيما أفناه وعن شبابه فيما أبلاه وعن ماله من أين اكتسبوه وفيما أنفقه وماذا عمل فيما علم حضرت عبداللہ بن مسعود فرماندے نے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ابن آدم قیامت والے دن کوئی بندہ آدم دی اولاد وچوں ادوں تک اپنا پیر نہیں ہلا سکے گا جدوں تک اللہ نو 5 سوالاں دے جواب نہ دے چھڑے کوئی بندہ جرت نہیں کرے گا اللہ دے سامنے قدم ہلان دی جب تک 5 سوالوں کے جواب اللہ کو نہ دیے جائیں سوچا ہے کبھی سوچے اللہ دے سامنے کھڑے ہوئیے تے رب سوال کرے تے سانو سوالاں دے جواب دینے پہنے فرمایا 5 سوال اللہ کرنگے جواب دینا پے گا پہلا سوال اللہ پوچھے گا ان عمری فیما افناہو اور میرے بندے میں تینوں عمر دیتی 40 سال 50 60 70 سال مینوں دس کھا عمر کنج گزاری ہو کتھے کتھے کی کردا رہا ساریاں فلماں اللہ دے سامنے چل جان گیاں کہ اے پوری زندگی اندر اللہ دیاں بغاوتاں کتھے کتھے کیتیاں نے اللہ دیاں نافرمانیاں کتھے کتھے کیتیاں نے فرمایا سوال ہوئے گا ان عمری فیما افناہو اور بندیاں دس خان صحیح عمر کنج گزاری تینوں صحت دیتی تندرستی دیتی چلن واسطے لتاں دیتیاں ہاتھ دیتے اکھاں ویکھن واسطے دیتیاں زبان دیتی حسن دیتا
दस ना मेरियां नेमतां ले करके जिंदगी किंज गुजारी ते किथे गुजारी है। आका अलैहिस्सलाम फरमाते ने फिर दूसरा सवाल अल्लाह करेगा, वा अन शबाबी, मैं तेनू जवानी दिती है, दस जवानी नू किंज गुजारिया है। किते जवानी शराबां पींदियां ते नहीं ना गुजर गई, किते जवानी फिल्मां वेखदियां नहीं गुजार दिती, सारा सारा दिन फेसबुक ते बैठ के, सारा सारा दिन यूट्यूब ते बैठ के, ट्विटर ते व्हाट्सएप ते बैठ के जवानियां जाया करने वालों, ओ मेरे भाई मैं तेरे अगे हाथ जोड़दा वां, आज जो कुछ कर दे हो गलियां बाजारां महल्ले अंदर खड़े हो के ए जवानी दागदार करने वालों, कल अल्लाह दे सामने खड़े हो के इस जवानी दा हिसाब देना पैना है। ए जवानी किवें गुजारी, किथे गुजारी। और नबी पाक सल्लल्लाहु ने फरमाया सब नालों बेहतरीन नौजवान, सब नालों अच्छा नौजवान अल्लाह दी नजर अंदर जेड़ा नौजवान जवानी अंदर नमाज़ां पढ़दा है, जवानी अंदर इबादत करदा है, जवानी अंदर मस्जिद नाल दिल लगांदा है, बुढ़े हो के ते सारे ही मसीते आ जांदे ने, दाढ़ी सफेद हो गई है, हर बंदा कोशिश करदा है क्यों ना हुण अल्लाह दे नाल लौ लगा लईए। हज़रात हुण ते ओ भी दिन गुजर गया कि बुढ़ापा आएगा, फिर वेखी जाएगा जो होएगा, हुण पता लगदा किसी दा कोई पता नहीं। हुण जवान भी तुरी जा रहे, बुढ़े भी जा रहे, बच्चे भी जा रहे, ना बीमारी दा पता है ते ना मौत दा। इंसान पता नहीं किस मोड़ ते तेरी जिंदगी खत्म हो जाए। सोचिए कल कयामत दा दिन होएगा, अल्लाह दा दरबार लगे होएगा, मुजरम दी तरह सामने खड़े होंगे और सवाल होएगा वान शबाबिही फीमा अबलाहू, मैं तेनू जवानी दी, जवानी किथे जाया करके, फिर की जवाब दोगे? इस वास्ते आइए मेरे भाई इन्हां सवालों दे जवाब अगर चाहते हो रब दे दरबार अंदर सुरखरू होना, अगर चाहते हो रब दे सवालों दे जवाब देना, तो फिर साल गुजर रहा है, इन्हां सालों दियां खुशियां जनाब आतशबाजी करके नहीं मनाओ, बल्कि रब दे अगे सजदे करके रब कोलों गुनाहां दियां मुआफियां मंग के उस अल्लाह नो राजी कर लो। अल्लाह पिछे जोया सोया, अल्लाह अज तो बाद अल्लाह मैं नमाज़ां भी पढ़ांगा, इबादत भी करांगा, अल्लाह तेनू राजी करने दी कोशिश करांगा। आका अलैहिस्सलाम फरमांदे ने उम्र दा सवाल होएगा, जवानी दा सवाल होएगा, और फिर आका अलैहिस्सलाम फरमांदे ने अल्लाह पूछेगा तेनू माल दिता है, माल माल दिते किंज कमाया, माल असी ते समझते हैं रिश्वत दा आ जाए तद ठीक है, सूद दा आ जाए तद ठीक है, चोरी दा आ जाए तद ठीक है, नहीं, सवाल होएगा माल किंज कमाया, रब नू दसना पेगा। और फरमाया फिर माल खर्च किथे कीते भी रब पूछेगा, कमा लिया और फिर इनू खर्च करना, एदा सवाल भी एदा जवाब भी रब नू देना पे। असी ते समझते हैं माल आ गया हुण उड़ाओ अयाशी करो, और असी समझते हैं मुसीबत मुसाइब साडे ते क्यों आए, क्यों ना आंदे, असी रब तो दूर हो गए हैं ते शिरको बिदात और जनाब बेहयाई दे करीब हो गए हैं। अल्लाह दी कसम दिल खून दे आंसू रोंदा। अज रात नू जो तमाशा लगेगा मुसलमान लगाणगे हैप्पी न्यू ईयर नाइट दे हवाले नाल, मैं बाकी बात तो नहीं करता, मेरे शहर दे अंदर आज रात जो तमाशा लगन जा रहा है, असी उलमा ने रोकन की कोशिश की, शहर के लोग इकट्ठे होकर आ गए, मौलवी साहब कहते पिछे पे हो, किंज दे काम कर दो, इंटरटेनमेंट है। और पता की कहते हैं, मीटिंग हुई है कल,
اگے کہنے لگے مولوی صاحب تسی سانو روکن دے ہو، اسی 1 کروڑ 10 لاکھ صرف ایک کنجر نو دیتا ہے، 1 کروڑ 10 لاکھ ایک کنجر نو، میرے شہر دی گل ہے، آن دی ریکارڈ بات ہے۔ اور پھر اسی آنے کرونا آ گیا، بیماریاں آ گئیاں، مصیبت آ گئیاں، کیوں نہ آن اسی قرآن تو دور ہو گئے۔ حضرات آج غریب دی بیٹی نو سر ٹکن واسطے دوپٹہ نہیں تے لوگ کنجراں دے اتے انج پیسہ لٹا رہے، کس بات دی خوشی منا رہے ہو؟ زندگی دا 1 سال کم ہوئے ہے، زندگی 1 سال، اس زمانہ قیامت دے قریب ہو گیا ہے، اسی قبر دے قریب ہو گئے ہیں، حساب دے قریب ہو گئے ہیں۔ حضرات کس سوچا اندر پہ؟ فرمایا حساب اللہ پوچھے گا، مال آیا گنج کمایا، خرچ کتھے کیتا ہے؟ کنجراں تے کیتا یا رب دے کر مساجد تے کیتا ہے؟ یہی کروڑاں روپے خرچن والے اگر انہاں نو جا کے آکھو مسجد واسطے پیسے چاہیے دینے تے منہ تے وٹ پہ جاندے، چہرے سیاہ ہو جاندے نے، مساجد اور مدارس دا نام سن کے انہاں نو تکلیف ہوندی ہے اور انہاں واسطے سب کچھ کر دے۔ کس منہ نہ اللہ دے سامنے پوچھ؟ فرمایا اللہ سوال کرے گا مال کنج کمایا ہے، کتھے خرچے ہے؟ اور اس کو بعد اللہ دے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا، آقا فرماندے نے وَمَاذَا عَمِلَ فِيمَا عَلِمَ، اللہ سوال کرے گا تواڈے کول نبی دی حدیث پہنچی، تواڈے کول میرے قرآن دیاں ایتاں پہنچیاں تے عمل کیوں نہیں کیتا؟ حدیث سنیے، نبی پاک دا فرمان سنے، قرآن سنے، عمل کیوں نہیں کیا؟ یہ سوال اللہ کرے گا مجھ سے، آپ سے، تیاری کیجئے۔ فرمایا اقترب للناس حسابهم وهم في غفلة معرضون، فرمایا انسان غفلت اندر ہے، فرمایا انہم یرونہ بعیدا ونراہ قریبا، تسی سمجھ دے ہو قیامت دورے، حساب دورے، ویکھی جائے گا جدو مرانگے، انہم یرونہ بعیدا ونراہ قریبا، فرمایا تسی سوچ دے ہو دورے پل دور کوئی نہیں، یہ دور کوئی نہیں، کنا جی لوگے؟ 100 سال، 100 تو زیادہ تو نہیں آج کل کوئی جینا، کتنا جی لوگے؟ اللہ دے سامنے پیش ہونا، انہم یرونہ بعیدا ونراہ قریبا، فرمایا وَكَأَيٍّ مِّن قَرْيَةٍ عَتَتْ عَنْ أَمْرِ رَبِّهَا، اللہ فرماندے نے دنیا دے اندر ایسیاں بستیاں جنہاں نو جڑیاں ساڈیاں نافرمانیاں کرن والے اسی انہاں تے اننے سخت عذاب لے آندے نے، اور نافرمانو تانوں نہیں پتا، اللہ فرماندے نے میں ایسے عذاب تیار کیتے جنہاں دا تانوں تصور بھی کوئی نہیں، تسی سوچیا ہی نہیں۔ اللہ جے غفور الرحیم ہے، اللہ قہار تے جبار بھی ہے۔ حضرات آئیے میرے تے تواڈے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ دے نبی نے فرمایا، اللہ فرما دینے حدیث قدسی ہے، اللہ فرما دینے میں اپنے بندیاں چو کسے بندے نو نہ 2 خوف دیواں گا نہ 2 امن دیواں گا۔ کی مانا؟ جیڑا بندہ دنیا دے اندر رب کولوں ڈردا رہیا، رب دے اگے کھڑے ہون تو خوف کھاندا رہیا، اللہ فرماندے نے قیامت دے دن اینو خوف نہیں ملے گا، امن ملے گا۔ تے جیڑا بندہ دنیا تے میرے کولوں ڈردا نہیں رہیا، میریاں بغاوتاں کردا رہیا، بے خوف ہو کے زندگی گزاردا رہیا، فرمایا کل قیامت دے دن اے دے واسطے میں خوف رکھے ہے۔ خوف اور امن 2 چیزاں اللہ فرماندے نے جس بندے نو 2 خوف ملے، 2 خوف اور 2 امن ایک بندے نو نہیں دیواں گا، اگر دنیا تے رب کولو ڈردا رہیا تے کل قیامت دے دن رب دیاں جنتاں دا حقدار۔
اور آئیے توجہ کرنا، صحیح مسلم دی روایت پڑھن لگا ہے، میرے تے تواڈے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے صحابی حضرت عمر بن عاص رضی اللہ تعالیٰ عنہ بیمار ہو گئے۔ حضرت عمر بن عاص رضی اللہ تعالیٰ عنہ بیمار، انہاں دا بیٹا ملن واسطے آیا، آ کے کہن لگا ابو جی تواڈا کی حال ہے؟ حضرت عمر بن عاص نے دیوار والے منہ کر کے تے رونا شروع کر دیتا۔ بیٹا کہن لگا ابو جی کیوں روندے ہو؟ موت و حیات دی کشمکش اندر تسی تے نبی دے او صحابی ہو، جدوں تسی ایمان لین واسطے آئے ہو، مسلمان ہون واسطے آئے، سونا تانوں نبی پاک کولوں تساں سوال کیتا سی، اللہ دے نبی جی میں عمر ادوں کلمہ پڑھاں گا، پہلے مینوں دسو اللہ میرے پچھلے گناہ معاف کرے گا کہ نہیں کرے گا؟ اللہ نے تواڈے پچھلے گناہ معاف کر دیتے نے یقیناً، تے تسی کیوں رب کولوں ڈر دے ہو، کیوں رو رہے ہو موت و حیات دی کشمکش اندر؟ حضرت عمر بن عاص فرماندے نے بیٹا میں اس واسطے رو رہا ہاں، میں اپنی زندگی دے 3 حصے کیتے نے، میں سوچدا ہاں میری زندگی دا ایک حصہ ہو سی جدوں میں مسلمان نہیں سی ہویا، جدوں میں اللہ تے اللہ دے رسول دیاں بغاوتاں کردا سی، اللہ تے اللہ دے رسول دیاں نافرمانیاں کردا سی، بیٹا جے میں ادوں فوت ہو جاندا یقیناً جہنم دا بالن بن جاندا، بیٹا میری زندگی دا دوسرا حصہ ہے جدوں میں اللہ دے نبی دے سامنے آیا، میں آکے سونیا کلمہ پڑھاؤ تے مسلمان کر لو، میرے آقا نے ہاتھ آگے بڑھایا، اے عمر بن عاص بیعت کر لے مسلمان ہو جا۔ عمر بن عاص نے ہاتھ پیچھے کھینچ لیا، سونیا پہلے دسو اللہ میرے پچھلے گناہ معاف کرے گا کہ نہیں کرے گا؟ میرے آقا فرماندے نے ہوئے عمر بن عاص جیڑا بندہ خلوص نال کلمہ پڑھ کے مسلمان ہوندا ہے اللہ او دے پچھلے سارے گناہ ہی معاف کر چھڑ دے۔ میرے آقا فرماندے نے جیڑا بندہ اللہ دے رستے اندر ہجرت کر دے اللہ او دے پچھلے گناہ معاف کر دیندے۔ آقا علیہ السلام فرماندے نے جیڑا بندہ حج کر دے اللہ حج دی وجہ نال او دے پچھلے گناہ معاف کر دیندے۔ فرماندے نے اگر میں اس حصے اندر نبی پاک دے زمانے اندر فوت ہو جاندا ہے بیٹا اللہ دے نبی میرا جنازہ پڑھان دے، اللہ دے نبی میرے واسطے دعاواں کر دے، یقیناً اللہ مینوں جنت دے چھڑ دا ہے۔ تے بیٹا تیسرا حصہ نبی پاک دے گزر جانے دے بعد عمر بن عاص نے جیڑی زندگی گزاری ہے اللہ نے سلطنتاں دے دیتی ہیں، اللہ نے عزتاں دے دیتی ہیں، بیٹا پتہ نہیں اللہ نے جو نعمتاں دنیا تے دیتیاں نے انہاں دی پوچھی اللہ آخرت اندر نہ کر لے۔ تے فرمان لگے بیٹا جدوں میں فوت ہوواں میری قبر تے کھڑے ہو کے ادوں تک دعا کرنا، میری بخشش واسطے دعا کر دے رہنا، اتنی دیر تک دعا کرنا جتنی دیر بندہ ایک اونٹ ذبح کر دے اودی کھال اتار دے گوشت بنا دے، گوشت بنا کے انہوں تقسیم کر دے، اتنی دیر تک بیٹا میری قبر تے کھڑے ہو کے میرے واسطے بخشش دی دعا کرنا۔ یا ایھا الذین آمنوا اتقوا اللہ ولتنظر نفس ما قدمت لغد واتقوا اللہ ان اللہ خبیر بما تعملون۔ حضرات آئیے انج زندگی گزاریے جویں نبی پاک دے صحابہ نے گزاری ہے۔ سال گزر گیا اسی فکر کریے نمازاں دی، اسی سوچیے نمازاں کنیاں پڑھیاں نے، روزے کنے رکھے، عبادتاں کنیاں کیتیاں نے۔ میں ایک واقعہ پڑھے ایمان تازہ ہو جائے گا۔ امام ابن کثیر رحمت اللہ علیہ انہ دے استاد نے امام ابن تیمیہ رحمت اللہ علیہ جیل دے اندر بند نے تے جیل دے اندر ہی فوت ہو گئے۔ امام ابن تیمیہ نے 2 سال جیل کٹیے۔ امام ابن کثیر رحمت اللہ علیہ فرماندے نے میں اپنے استاد امام ابن تیمیہ دے جنازے تے پہنچیا، جا کے چہرے تو کپڑا ہٹایا تے استاد محترم دے چہرے
دی زیارت کیتی ہے اللہ نے میرے استاد دے چہرے تے اگے نالوں بھی زیادہ نور لے آندا ہے حضرات دعا کریا کرو اللہ سی مریے تے ساڈے عمل ساڈے چہریاں تے عیا نہ ہو جان اللہ دی قسم مرد وقت ہی بندیاں نو پتہ چل جاندا ہے اے بندہ کیویں کیویں رب دیاں نافرمانیاں کرتا رہیا اللہ اس دنیا تو جائیے ساڈے چہریاں تے ساڈے اعمال عیا نہ کرنا حضرت امام ابن کثیر فرماندے نے امام ابن تیمیہ دے بھائی کھڑے ہوئے خطبہ ارشاد فرمایا جنازہ پیا ہوئے ہے کہنے لگے میرے بھائی ابن تیمیہ جیل دے اندر فوت ہوئے نے تے 2 سال جیل کٹیے تے میرے بھائی ابن تیمیہ نے 2 سال دے اندر 80 وارہ قرآن ختم کیتا ہے 2 سال دے اندر 80 وارہ 1 سال دے اندر 40 مرتبہ اسی سوچئے اسی پورے سال اندر کنا قرآن پڑھے ہے اللہ دی قسم ایسے ایسے بد نصیب بھی ہونگے میرے مجمع اندر جنہ شاید پورے سال دے اندر ایک قرآن بھی نہ پڑھیا ہوئے ایک سورت بھی نہ پڑھی ہوئے ایک آیت بھی نہ پڑھی ہوئے تے فرماندے نے امام ابن تیمیہ جدوں فوت ہوئے قرآن دی تلاوت کر دیا ہی فوت ہوئے تے سورہ قمر 28ویں پارے دی تلاوت کر رہے سے 81ویں مرتبہ تے اسی احتساب کریے اقترب للناس حسابهم وهم فی غفلت معرضون حضرت عبد الرحمن بن عوف یاد آ گئے انہاں دے سامنے افطاری دا سامان رکھیا ہوئے ہے رنگ برنگے کھانے آئے نا عبد الرحمن بن عوف نے رونا شروع کر دیتا لوگ پوچھتے نے عبد الرحمن کیوں رو رہے ہو فرمایا یار منو او وقت بھی یاد ہے جدو میرے نبی دا صحابی موسب بن عمیر شہید ہویا اللہ دی قسم کفن دے پیسے کوئی نہیں صحابہ کول کفن دا کپڑا کوئی نہیں صحابہ کول عبد الرحمن فرماندے نے موسب دے اتے کپڑا دیتا ہے کفن دیتا ہے اگر پیر ٹک دیاں تے چہرہ ننگا یہ چہرہ ڈامپ دیاں تے پیر ننگے فرمان لگے منو امی حضرت حمزہ جدو شہید ہوئے انہاں دا مسئلہ کیتا گیا کفن دی یہی صورت حال ہے تے آج عبد الرحمن دے سامنے رنگ برنگے کھانے رب دیاں نعمتاں آ گئیاں عبد الرحمن کتے کل قیامت نو رب نو جواب نہ دینا پہ جائے کنج زندگی گزاری اقترب للناس حسابهم حساب دا دن قریب ہے آگے بڑی عبداللہ بن رواحہ یاد آ گئے رضی اللہ تعالیٰ عنہ ایک دن اپنی بیوی دی کو گود اندر لیٹے نے سر رکھے ہے تے قرآن دیاں تلاوتاں کر رہے ہیں واہ صحابہ توڑی عظمتوں صدقے جاواں صحابہ بیوی دی گود اندر بھی لیٹے تے رب دے قرآن دیاں تلاوتاں قرآن پڑھ دیاں اے پڑھ دینے وَإِن مِّنكُمْ إِلَّا وَارِدُهَا کانا علی ربک حتبا مقضیا عبداللہ بن رواحت پڑھ کے تے رون لگ پے بیوی نے خاوند نو روندیاں ویکھیا تے رونا شروع کر دیتا اے میرے سر دے تاج کیوں رو رہے ہو کس بات نے تانوں روا دیتا عبداللہ بن رواحہ فرماندے نے ویکھنا اللہ علیہ قرآن کہندا ہے کل قیامت دا دن ہوئے گا کوئی بندہ ادوں تک اگے نہیں جائے گا جدوں تک پل سرات تو نہ گزر جائے جیڑی بال نالوں بریک تلوار نالوں تیز ہے اس پل سرات تو ہر بندے نو گزرنا پینا ہے پتہ نہیں رب سانو ننگن دی توفیق دے گا کہ نہیں دے گا عبداللہ بن رواحہ رو رہے فرماتے نے اللہ علیہ نبی پاک نے فرمایا کوئی بندہ ہوا دی تیزی نال گزر جائے گا کوئی اللہ والا بجلی دی تیزی نال گزر جائے گا کوئی بندہ ڈگ دا ڈگاندہ گزر جائے گا کوئی بندہ آہستہ آہستہ گزر جائے گا تے کچھ بد نصیب کٹ کے تے جہنم اندر گر جانگے اقترب للناس حسابهم وهم فی غفلت محرزون
حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ جدو قبر نو ویکھ دے تے رون لگ پیندے. صحابہ فرماندے عثمان کیوں روندے ہو؟ آخرت دیاں اور بھی بڑیاں منزلاں نے، قبر والے ویکھ کے کیوں روندے ہو؟ اور پتہ جے عثمان کون ہے؟ 22 مرتبہ اللہ دے نبی نے جنت دی بشارت دی اور فرمایا ما ذر عثمان ما عمل بعد هذا اليوم. عثمان آج تو بعد کوئی نیکی نہ بھی کرے تے عثمان جنتی. عثمان بھی قبر نو ویکھ کے روندا ہے اور فرمایا کر دے میں اس واسطے رونا کہ اے آخرت دیاں منزلاں چو پہلی منزل ہے، پتہ نہیں عثمان نے چو بھی پاس ہونا کہ نہیں ہونا. اور حضرات اسی روز کوئی اپنی ماں نو دفن کر کے آ رہا، کوئی باپ نو دفن کر کے آ رہا، کوئی رشتہ داراں نو دفن کر کے آ رہا، بھیناں بھائیاں نو ہتھی دفنانے ہاں، بیٹے بیٹیاں نو ہتھی دفنانے ہاں. پل سوچ دے اقترب للناس حسابهم وهم في غفلة معرضون. انسان کیوں غافل ہو گیا ہے؟ کیوں غافل ہو گیا ہے؟ حضرات یہ آخری بات سناواں تے اجازت چاہوا ہے. ایک عربی شیخ نے اپنی کتاب اندر ایک واقعہ لکھا ہے. فرماندے نے ایک بندہ بازار دے اندر مچھلی فروش کول گیا، جا کے کہنے لگا اے مچھلی میں لینی ہے تے لینی بھی مفت ہے، تینوں پیسے کوئی نہیں دینے، پتہ خوری. تو بندہ کہنے لگا یار جان دے اے مچھلی ویچ کے تے میں اپنے بچیاں دا پیٹ پالنا ہے. وہ کہنے لگا جو مرضی ہے مچھلی میں انجی لے جانی ہے، پیسے بھی نہیں دینے. ظلم کیتا، مچھلی پکڑیے لے کے جا رہے ہیں اور رب جے دے سامنے مظلوم آہ کر دے تے رب دے ڈائریکٹ آسمان نہ جا کے ٹکران دیئے. انہیں بد دعا کر دیتی، مچھلی نے اے دے انگوٹھے تے کٹے. گھر گیا، درد تکلیف زیادہ ہوئی، ڈاکٹر کول گیا اور کہنے لگا انگوٹھا کٹنا پے گا، کٹ دیتا. بازو کٹنا پے گا، کونی تک کٹ دیتا. سارا بازو کٹنا پیا، کٹ دیتا. اور کسے پوچھے داستے سے ہی کیتا کیوں؟ کہنے لگا ہور تے کچھ نہیں کیتا، ظلم کیتا، غریب دے اتے مچھلی لے کے آیا. حضرات یہ سال گزر گیا ہے، سن 2021 22 آ رہے ہیں. کسے بہن نال ظلم کیتا ہے تے معافی مانگ لو، کسے بھائی نال ظلم کیتا ہے تے معافی مانگ لو، کسے رشتہ دار نال ظلم ہو گیا تے معافی مانگ لو. مظلوم دی بد دعا ڈائریکٹ آسمان نال جا کے ٹکران دیئے. حضرات کہن والے کیا اگر چاہنا بچنا تے جا کے غریب کولوں معافی مانگ لے. اقترب للناس حسابهم وهم في غفلة معرضون. اے دس مینو ایتھے خاک دا مسلمان تو نہ پڑھدا نماز تے نہ پڑھدا قرآن نو، تیرے جے پاپیاں دا دل بھی نہیں ڈولدا. اڈ جانا پنچھی جیڑا تیرے وچ بولدا، اڈ جانا پنچھی جیڑا تیرے وچ بولدا. بندیا تو یاد کر اللہ بے نیاز دی، حشر وچ پوچھ ہونی پہلا نماز دی. اوتھے رب بندے آندے، اوتھے رب بندے آندے، عملاں نو تولدا. اڈ جانا پنچھی جیڑا تیرے وچ بولدا. اقترب للناس حسابهم وهم في غفلة معرضون. اللہ کو دعا ہے اللہ اے سال گزر گیا ہے، نئے سال دا آغاز ہو رہا ہے. اللہ جو برائیاں کیتیاں، اللہ جو نافرمانیاں ہوئیاں، اللہ تیرے اگے ہاتھ جوڑ کے معافی مانگ دیا. اور آئندہ اللہ سانو نیکیاں کرنے دی توفیق نصیب فرمائے. وآخر دعوایا ان الحمدللہ رب العالمین.